أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے. دوستو آج ماشاءاللہ جی چار پانچ گاواں آئیاں نے جی، کچھ تھوڑی والی ویڈیو تہانوں دکھانے ہاں لانے ہاں، مزید انشاءاللہ تفصیلی ویڈیو کل دوستو لاں دے دوسریاں گاواں دی. ایک گاں دوستو سو گئی، یہ بچھی دیتی ماشاءاللہ نے بیاڑی بڑی پیاری، وہ دی ویڈیو تصویر علی میرے کو نہیں آئی، جس ٹائم آئی ہوئی میں انشاءاللہ یوٹیوب تے چینل تہاڈے تے لا دیاں دا جی. دوستو ایک ہے گاں، دوسرا سوہ نے سونا ہے جرسی تے سائی وال کرا سے، بہت مقول تے جائز قیمت علی گاں کار رکھن علی، سونا جانور تھان چن چنگے سو رنگ نسل کراس گاں جی، سائی وال تے جرسی جی. دوسرا سوہ نے سونا دوستو، دوستو یہ جڑی قیمت ہے چھوٹی جی 1,60,000 روپیہ وے. دوسرا سوہ نے سونے جی، علی سونے علی دیہڑے 10-12 اکڑ دی تھن چنگے سو ماشاء اللہ جی، تے رنگ تہاڈے سامنے سونا جانور ہے جی. باقی اس تو علاوہ بھی دوستو کچھ گاواں دی اگے ویڈیو ہے وے، وہ بھی گاواں سون والیاں نے، مزید انشاءاللہ دوستو تفصیلی ویڈیو کل لاں دے. ویڈیو دیکھو دوستو، اچھی لگے لائک کرو، اور کو گل بات کسی پوچھنی ہو واٹس ایپ تے یا ایمو تے رابطہ کر سکتے. Oh,